یا الہی جب تک میرے بدن میں جان رہے، یا الہی جب تک میرے بدن میں جان رہے، میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے۔ یا الہی جب تیرا آسمان دیکھتا ہوں، بسا اس میں ایک جہان دیکھتا ہوں، نہ جانے کتنے جہانوں کی سیر کر جاتا ہوں، جب کھول کر تیرا قرآن دیکھتا ہوں۔ کروڑوں انعامات ہیں تیرے بندوں پر، جب کھول کر سورت رحمان دیکھتا ہوں، ہر شے پر ہے رحمت تیری، پھر کیوں پریشان انسان دیکھتا ہوں۔ ہر قسم دی حمد و ثنا، تعریف، کبریائی، بڑائی، تمہیدات، تمجیدات، تخلیقات، وحدانیت، الوہیت، ربوبیت اللہ وحدہ لا شریک دی ذات واسطے کروڑہ درود السلام امام الاولین والآخرین، امام المجاہدین والمتقین، امام الحرمین والقبلتین و امام الحسن والحسین و امامنا فی الجنہ کل کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے رحمت بخشش دی دعا آل رسول، اہل بیت، صحابہ کرام، تابعین اعظام، ائمہ دین، محدثین، بزرگان دین رحمہم اللہ تبارک و اجمعین دے واسطے۔ مختصر حمد و ثنا تو بعد قرآن پاک دے اندروں دو آیت کریمہ تساں احباب دے سامنے تلاوت کیتیاں نے۔ ان آیات دے اندر اللہ رب العالمین نے نبی مکرم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے اہل بیت دا تذکرہ فرمایا۔ انشاءاللہ الرحمن اج دے خطبہ جمعہ دے اندر اہل بیت دی شان دے اندر نبی مکرم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے فرمان دے اندروں چند ایک احادیث بیان کرنا چاہواں گا، اور خلفائے ثلاثہ انہاں دا اہل بیت دے نال محبت دا انداز اس نو بھی ذکر کرنا چاہواں گا۔ دعا ہے اللہ رب العالمین مینوں حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے، اور جو کچھ سنیے سنائیے میرے سمیت سانو سب نو سن سنا کے اس تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ حضرات عزیز وقار، جس طرح کے سب احباب جانتے ہو کہ محرم الحرام دا مہینہ ہے، اور الحمدللہ آج محرم الحرام دی 4 تاریخ ہو چکی ہے۔ محرم الحرام حرمت والے مہینیاں دی اندروں ایک مہینہ ہے، اور اللہ رب العالمین نے انہاں مہینیاں دی حرمت نو جس دن زمین اور آسمان نو پیدا فرمایا اسے دن تو اس مہینے دی حرمت نو قائم فرمایا۔ اکثر لوگاں دے ذہن دے اندر یہ بات ہے کہ شاید محرم الحرام دی حرمت اس مہینے دے اہم واقعات دی وجہ تو موجود ہے، لیکن اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر اعلان فرمایا
کہ سال دے مہینیاں دی تعداد 12 مقرر فرما دیتی. اللہ فرماندے نے منہا اربعۃ حرم، اینا دے اندروں 4 مہینے حرمت والے نے. حضرت ابی بکرہ رضی اللہ تعالی عنہ دی روایت دے اندر نبی مکرم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اللہ پاک نے 12 مہینیاں دے اندروں 4 مہینے حرمت والے بنا دیتے. محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ثلاثۃ متوالیات، 3 مہینے ایسے نے جڑے لگاتار آندے نے. انہاں دے اندر ذی القعدہ دا مہینہ، ذی الحج دا مہینہ اور حرمت والا تیسرا مہینہ محرم الحرام دا، اور چوتھا مہینہ حرمت والا رجب دا مہینہ ہے. محرم الحرام دے اندر کیونکہ بہت سارے اہم واقعات رونما ہوئے، جس طرح محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث دے مطابق حضرت موسیٰ علیہ السلام نو فرعون دے کولوں 10 محرم نو نجات عطا کیتی گئی. فرعون نو 10 محرم نو غرق کیتا گیا. اسی طرح بے شمار واقعات دا تذکرہ حدیث دے اندر ملدا ہے. اور محبوب پیغمبر نو نبوت اور رسالت ملت تو بعد اس مہینے دے اندر 2 بڑے واقعات جنہ دی وجہ تو مسلمان اس محرم دے مہینے نو کدی بھی نہیں بھول سکدے. ایک تے یکم محرم الحرام خلیفہ ثانی حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دی شہادت دا دن ہے، اور دوسرا حضرت حسین رضی اللہ تعالی عنہ انہاں دی شہادت 10 محرم الحرام. انہاں 2 اہم واقعات دی وجہ تو مسلمان اس مہینے نو کدی بھی نہیں بھول سکدے. اور آئیے اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر اعلان فرمایا. اللہ خالق کائنات اعلان فرما دینے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. اللہ رب العالمین فرمان دینے بے شک اللہ پاک اس بات دا ارادہ کر دینے کہ اللہ پاک محبوب پیغمبر دے اہل خانہ نو انہاں دے اندروں ہر قسم دی برائی نو دور کر کے وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا انہاں نو پاک کر دینا چاہندے نے. اور آئیے قرآن پاک دا دوسرا مقام اللہ رب العالمین نے اعلان فرمایا قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى. اللہ رب العالمین نے اپنے محبوب پیغمبر نہ مخاطب ہوئے. اللہ پاک فرماندے نے قل اے میرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کائنات دے لوگاں دے اندر اعلان کر دیو لا اسألکم علیہ اجرا. میں جنی اللہ دے دین دی دعوت تاڑے تک پہنچائیے، جتنا بھی اللہ دا دین تاڑے تک پہنچا دیتا، جتنیاں بھی نیکیاں تاڑے تک پہنچا دیتیاں، جتنے بھی اچھے سلوک تاڑے نال کر لے، جتنے بھی دنیا اور آخرت دے فائدے تاڑے واسطے کیتے، لا اسألکم علیہ اجرا. اے کائنات دے لوگو اس دا اجر میں تاڑے کولوں طلب نہیں کردہ الا المودۃ فی القربى. محبوب پیغمبر نے فرمایا اللہ پاک دا قرآن اعلان کردہ ہے الا المودۃ فی القربى، صرف میرے قریبی رشتہ داراں دے نال، میرے اہل بیت دے نال محبت کریا جے، میرے اہل بیت دے نال پیار کریا جے. آئیے اہل بیت کون لوگ نے، اہل بیت دے اندر کون کون شامل نے؟ لوگاں دیاں زباناں تے طرح طرح دے الفاظ نے. آقا علیہ السلام دے اہل بیت دا صحیح معنیاں دے اندر حق نہیں ادا کر دے. آئیے
آقا علیہ الصلوۃ والسلام دے اہل بیت دے اندر محبوب پیغمبر دے چچا سارے اہل بیت دے اندر نے، محبوب پیغمبر دیاں پھوپھیاں اہل بیت دے اندر شامل نے، آقا علیہ الصلوۃ والسلام دیاں ازواج مطہرات اہل بیت دے اندر شامل نے، محبوب پیغمبر دی اولاد اہل بیت دے اندر شامل ہے، آقا علیہ الصلوۃ والسلام دی بیٹیاں دی اولاد محبوب پیغمبر دے نواسے تے نواسیاں اہل بیت دے اندر شامل نے، اور عبد المطلب دے سارے لوگ اولاد دے اندروں اے سارے ہی اہل بیت دے اندر شامل نے۔ لیکن محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اہل بیت دا مقام اور مرتبہ کی بیان فرمایا۔ حضرت زید بن ارقم رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دے نے، صحیح مسلم دے اندر روایت نقل ہے، حضرت زید بن ارقم رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دینے، آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ اے کائنات دے لوگوں دو چیزاں دا خیال کریا جے، اے کائنات دے اندر زندگی بسر کرنے والیو دو معاملات دا خیال کریا جے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ایک تے اللہ دے احکامات نو مضبوطی دے نال پکڑیا جے، ایک تے اللہ دے احکامات تے عمل کریا جے، اور دوسرے نمبر تے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا وَأَهْلُ بَيْتِي اُذَكِّرُكُمُ اللَّهُ فِي أَهْلِ بَيْتِي۔ آقا علیہ الصلوۃ والسلام نے 3 مرتبہ الفاظ دہرائے، وَأَهْلُ بَيْتِي اُذَكِّرُكُمُ اللَّهُ فِي أَهْلِ بَيْتِي۔ محبوب پیغمبر فرما دینے کائنات دے لوگوں ایک تے اللہ دے احکامات تے اپنی زندگی عمل دے اندر گزار لیا جے، اللہ پاک دے قرآن تے عمل کریا جے، اللہ پاک دے احکامات نو مان کے اس تے زندگی بسر کریا جے، اور دوسرے نمبر تے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے کائنات دے لوگو اللہ دے کولو میرے اہل بیت دے معاملے دے اندر ڈن والے بن جایا جے، میرے اہل بیت دے نال اس انداز دے نال محبت کریا جے کہ کتے میرے اہل بیت دی شان دے اندر گستاخی نہ کر دیتی جائے، کتے تاڑی زبان دے اندروں کوئی ایسا لفظ نہ نکل جائے جڑا میرے اہل بیت دی شان دے اندر گستاخی دا سبب بن جائے۔ حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دینے، مستدرک حاکم دے اندر روایت نقلے، حضرت انس بن مالک فرما دینے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا وعدنی ربی فی اہل بیتی من اقرأ منہم بالتوحید ولی بالبلاغ اللہ یعذبہم۔ آقا علیہ الصلوۃ والسلام فرما دینے سے مستدرک حاکم دے اندر روایت نقلے، آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ اہل بیت دے بارے اللہ رب العالمین دی وحدانیت نے اعلان فرما دیتا۔ آقا علیہ الصلوۃ والسلام فرما دینے میرے چاچا دے اندروں، میریاں پھوپھیاں دے اندروں، میری ازواج مطہرات، میری اولاد، میرے نواسے تے نواسیاں تے عبد المطلب دی اولاد دے اندروں جتنے بھی میرے اہل بیت نے جنہ نے اسلام نو قبول کیتا، محبوب پیغمبر فرما دینے اللہ دی توحید تے ایمان لے آندا، محمد الرسول اللہ دی رسالت تے ایمان لے آندا، اللہ رب العالمین نے اس بات دا وعدہ کر لیا کہ کسی بھی اہل بیت نو اللہ پاک عذاب دے اندر مبتلا نہیں کرن گے۔ اہل بیت دی شان ہے کہ آقا علیہ الصلوۃ والسلام دا اہل بیت دے اندروں جنہاں نے کلمہ پڑھ لیا، محبوب پیغمبر دے کار والے جنہاں نے محبوب پیغمبر دے اطاعت اور فرما برداری کر لی، آقا علیہ الصلوۃ والسلام فرمان دینے اللہ پاک میرے اہل بیت نو عذاب دے اندر مبتلا نہیں کرن گے۔ اور تاریخ دمشق دے اندر حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ دا ایک حدیث نو ذکر فرمایا، حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دینے قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا یا علی رضی اللہ تعالیٰ عنہ ان اول اربعۃ یدخلون الجنۃ۔ آقا علیہ الصلوۃ والسلام حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ دے نال مخاطب ہوئے، محبوب پیغمبر فرما دینے یا علی، اے علی رضی اللہ تعالیٰ عنہ ان اول اربعۃ یدخلون الجنۃ، اے علی قیامت والے دن سب تو پہلے 4 لوگ جنت دے اندر داخل ہوں گے، سب تو پہلے
چار لوگ جنت کے اندر داخل ہوں گے۔ حضرت علی المرتضیٰ فرمان لگے اللہ دے پیغمبر جی او چار بندے کیڑے نے، چار لوگ کیڑے نے؟ آقا علیہ السلام فرمان دے نے انا و انتا والحسن والحسین۔ آقا علیہ السلام نے فرمایا سب تو پہلے میں جنت دے اندر داخل ہوا گا میرے مگر حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ جنت دے اندر داخل ہوں گے، اور حضرت علی المرتضیٰ دنال حضرت حسن اور حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہم، یہ چار لوگ پہلے سب تو جنت دے اندر داخل ہوں گے۔ حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ آقا علیہ السلام دی سب تو پیاری اور لاڈلی بیوی ہے۔ حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ آقا علیہ السلام دنال اتنی محبت ہے، کسی شخص نے پوچھا اے اللہ دے پیغمبر تاڑیاں بیویاں دے اندروں کہدے نال سب تو زیادہ محبت ہے؟ آقا علیہ السلام نے فرمایا میری سب تو زیادہ محبت حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا دے نالے۔ اہل بیت دا مقام اور مرتبہ اتنا ہے، آقا علیہ السلام دے اہل بیت کر والے اللہ پاک دی جنت دے مہمان نے، اور ادوں تک بندے دا ایمان مکمل نہیں ہو سکدا جدوں تک بندہ اہل بیت دے نال ایمان اور محبت اس وقت تک ایمان مکمل نہیں ہو سکدا جدوں تک پوری محبت اہل بیت دے نال نہ ہوئے۔ اگر اہل بیت دے بارے اہل بیت دے اندروں کسی بھی فرد دے بارے دل دے اندر ایک ذرہ برابر بھی کوئی دل دے اندر ایسا برا خیال ہوئے بندہ مسلمان نہیں ہو سکدا۔ ایمان دا تقاضا ہے کہ اہل بیت دے اندروں ہر فرد دے نال محبت کیتی جائے، لیکن اس محرم الحرام دے مہینے دے اندر شان اہل بیت نو بڑے زور و شور دے نال بیان کیتا جاندا ہے، لیکن اہل حق اہل بیت دی شان نو آقا علیہ السلام دی طریقے اور سنت دے مطابق بیان کر دینے، لیکن ایسے معاشرے دے اندر بہت سارے ایسے لوگ بھی موجود نے جڑے شان اہل بیت دے اندر چند اہل بیت دی شان نو بیان کر دینے۔ آئیے اہل بیت دے نال محبت دا تقاضا یہ ہے کہ جتنے بھی اہل بیت نے آقا علیہ السلام دے چچا نے، پھپھیاں نے، آقا علیہ السلام دی ازواج مطہرات نے، آقا علیہ السلام دیاں بیٹیاں نے، حضرت زینب، ام رقیہ، ام کلثوم، حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہم، اور آقا علیہ السلام دے نواسے اور نواسیاں اور عبد المطلب دی اولاد، یہ سارے اہل بیت دے اندر شامل نے، اور ادوں تک ساڈا ایمان مکمل نہیں ہوئے گا جدوں تک انہاں ساریاں دے نال ساڈی کامل محبت نہ ہوئے۔ اور اگر کسے دے دل دے اندر کسے ایک بھی اہل بیت دے فرد دے بارے دل دے اندر بغض ہوئے گا، اس دا انجام جہنم ہوئے گا، اس دا ٹھکانہ اللہ پاک نے جہنم بنا دیتا۔ حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دے نے، مستدرک حاکم دے اندر روایت نقل ہے، حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دے نے، قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم والذی نفسی بیدہ لا یبغضنا اہل البیت احد الا ادخلہ اللہ النار۔ آقا علیہ السلام نے فرمایا، حضرت ابو سعید فرماندے نے محبوب پیغمبر نے فرمایا قسم ہے اس ذات دے جس دے ہاتھ دے اندر میں محمد صلی اللہ علیہ وسلم دی جان ہے۔ آقا علیہ السلام نے اللہ رب العالمین دی ذات دی قسم کھا کے فرمایا، آقا علیہ السلام فرماندے نے جس بندے دے دل دے اندر میرے کسے بھی اہل بیت دے کسے ایک فرد دے بارے ایک ذرہ برابر بھی بغض موجود ہوئے، اللہ پاک اس بندے نو جہنم دے اندر ڈال دیں گے۔ اپنے ایمان نو اہل بیت دی محبت دے اندر سب تو پہلے پختہ کرنا ہوئے گا۔ اگر کسے اہل بیت دے کسے ایک فرد دے بارے بھی ساڑھے دل دے اندر بغض ہوئے، ساڑھے دل دے اندر نفرت ہوئے، ساڑھے دل دے اندر کوئی باطل خیال ہوئے، کہ آقا علیہ السلام نے بالکل واضح الفاظ دے اندر بیان فرماتا، آقا فرماندے نے ادخلہ اللہ النار، اس بندے نو اللہ پاک جہنم دا بالن بنا دیں گے۔ ایمان دا تقاضا یہ ہے کہ اہل بیت دے ہر فرد دے نال محبت ہونی چاہیے، اور محبت بھی اپنی ہر چیز نالو زیادہ ہونی چاہیے۔ اپنی اولاد نالو زیادہ محبت آقا علیہ السلام دے اہل بیت دے نال ہونی چاہیے۔ اپنی اولاد، اپنی مال، اپنے جائیداد نالو زیادہ
محبت اہل بیت دے نال ہونی چاہیے۔ آقا علیہ الصلوۃ والسلام دی اہل بیت دی شان دے اندر شیعہ حضرات محبوب پیغمبر دے بہت سارے صحابہ کرام دے بارے بکواسات کرنے والے نے، لیکن آئیے اہل بیت دی شان جو میرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بیان فرما دیتے، بالکل اسی طرح ساڈا ایمان اور یقین اور محبت اہل بیت دے نال ہوئے گی، اور اہل بیت دی محبت دی آڑ دے اندر خلفائے ثلاثہ دے اتے بکواسات کیتی جاندی ہے۔ خلفائے ثلاثہ نو پہلے 3 خلفائے راشدین نو انہاں دے بارے بغض رکھیا جاندا ہے کہ حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ سب تو پہلے خلیفہ ہونا چاہیے سی۔ آئیے آقا علیہ الصلوۃ والسلام دے خلفائے راشدین دے اندر پہلا نمبر حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آقا علیہ الصلوۃ والسلام دے نال کتنا محبت اور پیار ہے، اگر اس کو میں ذکر کرنا چاہواں بڑا وقت درکار ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام دے نال ہجرت کرنے والے نے محبوب پیغمبر دے نال کتنا پیار ہے۔ ہجرت دی رات حضرت ابو بکر صدیق نے محبوب پیغمبر نو اپنے کندھیاں تے اٹھا کے پہاڑی دے اوپر لے کے گئے۔ محبوب پیغمبر نو ہجرت دی رات جس وقت غار دے اندر 3 راتاں تھڑے، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ غار نو صاف کیتا۔ معروف واقعہ ہے، کئی دفعہ علماء کرام دے کولوں سن چکی ہو، تھوڑی جی توجہ دلانا چاہواں گا۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آقا علیہ الصلوۃ والسلام دے غار دے ساتھی نے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ غار نو صاف کیتا، اپنے کپڑے نو پاڑیا، اس دے اندر جتنے بھی سوراخ موجود سن انہاں دے اندر کپڑا ڈال کے نہ سوراخاں نو بند کر دیتا۔ ایک سوراخ باقی رہ گیا، اس دے اندر اپنی ایڑی رکھی، کتے محبوب پیغمبر اس غار دے اندر احرام فرما رہے ہون تے آقا علیہ الصلوۃ والسلام نو کوئی موذی جانور تکلیف نہ پہنچا دے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ ایڑی اس سوراخ دے اندر رکھیے، گود دے اندر محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا سر مبارک ہے، اور اے ساپیاں موذی جانور حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نو بار بار ڈنگ مار رہا ہے، بار بار ڈس رہا ہے، لیکن حضرت ابو بکر صدیق نے اپنی لات نو اپنی ٹانگ نو حرکت دینا گوارا نہ سمجھے کتے محبوب پیغمبر دی نیند دے اندر خلل نہ آ جائے۔ اتنی محبت، اپنی جان دی پرواہ نہیں۔ اور آئیے جڑے لوگ حضرت ابو بکر صدیق دی شان دے اندر گستاخی کرنے والے نے انہاں دا ٹھکانہ جہنم ہے۔ آئیے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ انہاں دی اہل بیت دے نال محبت کس قدر ہے۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نے، صحیح بخاری دے اندر روایت نقل ہے، حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نے قال ابو بکر رضی اللہ تعالی عنہ ارقب محمدا صلی اللہ علیہ وسلم فی اہل بیتہ۔ آقا علیہ الصلوۃ والسلام دے اہل بیت دے بارے حضرت عبداللہ بن عمر فرماندے نے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ ہمیشہ یہ بات بیان فرمایا کر دے۔ حضرت ابو بکر صدیق فرماندے ہیں کائنات دے لوگو، اگر اللہ دی رضا تلاش کرنا چاہندے ہو، اگر اللہ دی محبت نو تلاش کرنا چاہندے ہو، حضرت ابو بکر فرماندے نے کہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی اہل بیت دی محبت دے اندر اللہ اور اس دی رسول دی محبت نو تلاش کرو۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اکثر بات بیان فرمایا کر دے۔ صحیح بخاری دے اندر روایت نقل ہے، حضرت ابو بکر فرماندے والذی نفسی بیدہ، قسم ہے اس ذات دی جس دے ہاتھ دے اندر میری جان ہے۔ حضرت ابو بکر صدیق اکثر اللہ دی قسم کھا کے اس بات نو بیان فرمایا کر دے لقرابت رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم احب الیہ انا اہلی من قرابتے۔ آقا علیہ الصلوۃ والسلام دے پیارے صحابے، مسلمانہ دے امیر المومنین، خلیفہ اول مسلمانہ دے پہلے خلیفہ حضرت ابو بکر صدیق اللہ دی قسم کھا کے اس بات نو بیان فرمایا کر دے
کہ مینوں قسم ہے اس ذات دے جس دیہات دے اندر ابو بکر صدیق دی جان ہے۔ حضرت ابو بکر فرمان دے مینوں اپنے اہل خانہ نالوں زیادہ محبوب پیغمبر دے اہل خانہ دے نال محبت ہے۔ محبت دا انداز امیر المومنین پہلے خلیفہ قسم کھا کے بات کیا کر دے کہ اپنے اہل خانہ نالوں زیادہ محبوب پیغمبر دے اہل بیت دے نال زیادہ محبت ہے۔ اور آئیے خلیفہ ثانی حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ جنہ دے نام تو قیامت تک شیطان دور دوڑدا رہے گا، جس جگہ تے عمر دا نام آئے گا اس جگہ تو شیطان دوڑ جاندہ ہے۔ آج بھی حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ مسلمانہ دے خلیفہ ثانی نے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ جس وقت مال غنیمت نو تقسیم کیتا، حضرت حسن اور حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ نو مال غنیمت دے اندروں 1,000 درہم دیتا، اپنے بیٹے عبداللہ نو 500 درہم دیتے۔ حضرت عبداللہ بن عمر فرمان لگے اے ابا جی حضرت حسن اور حسین رضی اللہ تعالی عنہما انہاں نو تسی 1,000 درہم عنایت فرما دیتا، میں تہاڈا بیٹا مینوں 500 درہم دیتا۔ حضرت عمر فاروق فرمان لگے اے میرے بیٹے عبداللہ پہلے اپنا مقام اور مرتبہ حضرت حسین اور حضرت حسن دے برابر کر، پھر میرے کو اس بات دا دعویٰ کری کہ حضرت حسن نو اور حضرت حسین نو میرے تو زیادہ کیوں درہم عطا کیتے گئے۔ حضرت عمر فاروق نے فرمایا رسول اللہ دے نواسے نے جنت دے نوجوانہ دے سردار نے اس واسطے انہاں دے مقام اور مرتبے نو پہنچے گا، پھر میرے کو اس بارے سوال کری۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ 15 ہجری دے اندر وظائف مقرر کیتے گئے۔ اہل بیت دے حضرت عمر فاروق نے اہل بیت دے وظائف بدری صحابی جتنے مقرر فرما دیتے۔ بدری صحابی جنہاں دے متعلق آقا علیہ السلام نے فرمایا کہ اللہ پاک نے انہاں دے گناہاں نو معاف فرما دیتا۔ 313 بدر دے اندر شامل ہون والے انہاں دے گناہاں نو اللہ پاک نے معاف فرما دیتا۔ حضرت عمر فاروق نے بدری صحابی جتنا 5,000 سالانہ درہم وظیفہ مقرر کر دیتا، اور اتنا ہی وظیفہ آقا علیہ السلام دے اہل بیت دا مقرر فرمایا۔ اور مسلمانہ دے خلیفہ ثالث حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ، حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ ہر وقت ایک دے خود بھی آقا علیہ السلام دے اہل بیت دے اندر شامل ہیں، کیونکہ آقا علیہ السلام دیاں 2 صاحبزادیاں ام رقیہ اور ام کلثوم حضرت عثمان غنی دے نکاح دے اندر نے، اور اہل بیت دے نال حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دی محبت دا انداز اے ہے، فسادیاں نے کیرا پا لیا، باغیاں نے کیرا پا لیا، 40 دن تک اس گھر دا محاصرہ رکھیا۔ حضرت حسن رضی اللہ تعالی عنہ حضرت عثمان غنی دے دفاع کرنے واسطے مقرر نے جس وقت فیصلہ کیتا گیا کہ نہ باغیاں دے نال جنگ کیتی گئی جائے، حضرت عثمان غنی فرمان لگے اے ابو ہریرہ میں اے نہیں چاہتا کہ عثمان غنی دے خون دے بدلے آقا علیہ السلام دے اہل بیت نو تکلیف پہنچے۔ اتنی محبت، اپنی جان دی پرواہ نہیں لیکن محبوب پیغمبر دے نواسے دی پرواہ ہے، جڑا حضرت عثمان غنی دا دفاع واسطے مقرر نے۔ اور حضرت علی دے نال اس قدر محبت، جس وقت پتہ چل گیا کہ عثمان غنی نو قتل دیاں سازشاں ہو چکیاں نے، حضرت عثمان غنی نو شہید کر دیتا جائے گا، تے حضرت عثمان غنی نے حضرت علی المرتضیٰ دے نال ملاقات دا ارادہ کیتا، پیغام بھیجیا کہ علی تاڈے نال عثمان غنی ملاقات کرنا چاہندے نے، لیکن باغیاں نے حضرت عثمان دے نال ملاقات نہ کرن دیتی۔ یہ سارے معاملات خلفائے ثلاثہ جنہ دی حق تلفی اس دور دے اندر عروج تے، صحابہ کرام نو گالیاں دینا عروج تے، اہل بیت دی شان دی آڑ دے اندر محبوب پیغمبر دے صحابہ کرام نو گالیاں دیتیاں جاندیاں، اور حضرت عبداللہ بن مسعود مدینے دے اندر سب تو زیادہ آقا علیہ السلام دے اہل بیت دے نال محبت کرن والے نے۔ اور حضرت عبداللہ بن مسعود ہمیشہ یہ بات کیا کر دے جدو کوئی فیصلہ آندا، حضرت عبداللہ بن مسعود فرمایا کر دے مدینے دے اندر سب تو زیادہ وراثت دے مسائل جانن والے حضرت علی المرتضیٰ نے، فیصلیاں دی سمجھ بوجھ رکھن والے مدینے دے اندر سب تو زیادہ حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ نے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ
جنہ دے متعلق شیعہ حضرات بے شمار گستاخیاں کردے نے، اور حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ دی بیان کیتی ہوئی کوئی بھی روایت شیعہ اس نو تسلیم نہیں کرنا چاہندے، لیکن آئیے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ دی محبوب پیغمبر دے اہل بیت دے نال محبت کس انداز دے نال محبوب پیغمبر دے اہل بیت دے نال محبت کردے نے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ نو جس وقت دیکھ دے تے اکھاں دے اندر آنسو آ جایا کر دے۔ کسے پوچھن والے نے پوچھیا ابو ہریرہ جدوں بھی محبوب پیغمبر دے نواسیاں نو دیکھ دیو اکھاں دے اندر آنسو آ جاندے نے، وجہ کی ہے؟ حضرت ابو ہریرہ فرمان لگے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے کائنات دے لوگو میرے اہل بیت دے نال محبت کریا جے۔ حضرت ابو ہریرہ فرماندے نے جس وقت حضرت حسن اور حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہما نو میں دیکھنا، حضرت ابو ہریرہ فرماندے نے اکھاں دے اندروں آنسو آ جاندے نے، محبوب پیغمبر دی یاد تازہ ہو جاندی ہے۔ اور آئیے امام ابو حازم رحمت اللہ علیہ سیر اعلام النبلاء دے اندر لکھ دینے کہ ایک جنازے دے اندر مدینے دے اندر ایک جنازے دے اندر حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نو دیکھیا کہ نماز جنازہ ادا کی تھی۔ حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ جوتا اتار کے نماز جنازہ نو ادا کیتا۔ جس وقت نماز جنازہ نو ادا کرن تو بعد حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ دے پیراں نو مٹی لگ جاندی ہے، حضرت ابو ہریرہ اپنی قمیض نو پکڑ دینے اور حضرت حسن دے پیراں نو صاف کرنا شروع کر دیندے۔ اتنی محبت آقا علیہ الصلوۃ والسلام دے اہل بیت دے نال۔ اور آئیے اہل بیت دا شان مقام اور مرتبہ کوئی مذہب کوئی مسلک کسے تو بھی زیادہ نہیں ہو سکتا، لیکن محبوب پیغمبر دے اہل بیت دے حق دی حق تلفی کرنا، چند لوگاں نو سامنے رکھ کے باقیاں دی حق تلفی کرنا آقا علیہ الصلوۃ والسلام دے طریقہ دی مخالفت ہے۔ اور محبوب پیغمبر نے فرمایا جیڑا بندہ میرے کسے اہل بیت دے ایک فرد دی بھی حق تلفی کر دائے، اس دے بارے بغض رکھ دائے، اس دا ٹھکانہ جہنم ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام دے نال محبت کرنا، اہل بیت دے نال محبت کرنا ساڈے امام دا حصہ اور تقاضا ہے۔ جدوں تک اہل بیت دے نال محبت نہ کرانگے ساڈا ایمان مکمل نہیں ہو سکدا۔ اگر ذرا برابر ساڈے دل دے اندر کسے بھی اہل بیت دے فرد دے بارے بغض آ جائے ساڈے دنیا دیاں نیکیاں ختم ہو جان گیاں، ساڈیاں دنیا دا وقت گزارنا ضائع ہو جائے گا، ساڈی عبادات ضائع ہو جان گی، اور اہل بیت دے نال محبت کائنات دی ہر چیز نالوں زیادہ کرنا ہوئے گی۔ اور خلفائے ثلاثہ حضرت ابو بکر صدیق، حضرت عمر فاروق، حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہم دے بارے بکواسات کرنا کہ انہاں دی اہل بیت دے نال عداوت ہے، یہ اہل بیت دے نال محبت نہیں کر دے، یہ ساری احادیث اس بات نو ثابت کر دیاں نے۔ اس دور حاضر دے اندر، اس محرم الحرام دے اندر اس وقت سب تو بڑا فتنہ لوگاں دے ذہن دے اندر یہ بات ڈالی جاندی ہے کہ خلفائے ثلاثہ نے اہل بیت دی حق تلفی کیتے، اور خلفائے ثلاثہ اہل بیت دے نال محبت نہیں کرتے سن، بلکہ صحیح معنی دے اندر خلفائے ثلاثہ حضرت ابو بکر صدیق، عمر فاروق اور حضرت عثمان غنی آقا علیہ الصلوۃ والسلام دے اہل بیت دے نال محبت کرنے والے نے۔ اور ساڈا ایمان بھی ادو تک مکمل نہیں ہوئے گا جدو تک ساڈی محبت اہل بیت دے نال کائنات دی ہر چیز نالوں زیادہ نہ ہوئے گی۔ اور آئیے انہاں اشعار تے اپنی بات نو ختم کرنا چاہواں گا۔ کسے لکھن والے نے اہل بیت اور شان صحابہ دے اندر بڑے پیارے شعر لکھے نے۔ میں اہل بیت دا نوکر، میں اہل بیت دا نوکر، میں نوکر ہاں صحابہ دا، میں اہل بیت دا نوکر، میں نوکر ہاں صحابہ دا، یہ جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا، میرے دل وچ محبت ہے محمد دے گرانے دی، میرے دل وچ محبت ہے محمد دے گرانے دی، کراں میں ساری عمر نوکری اس آشیانے دی، علی حسنین تے زہرا، علی حسنین تے زہرا
ہے ورثہ اہل ایمان دا، یہ جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا۔ صحابہ جان تو پیارے، صحابہ جان تو پیارے، امام المؤمنین نثارے، جنہ اولاداں تن من دن سب اپنے دین تو وارے، انہاں دے پیراں دی مٹی سرما میریاں اکھاں دا، میں اہل بیت دا نوکر، میں نوکر ہاں صحابہ دا، یہ جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا۔ اہل بیت دے متعلق جنہ دے دل دے اندر بغض ہے، اللہ پاک نے انہاں نو اس دنیا دے اندر بھی رسوا کیتا اور آخرت دے اندر بھی انہاں دا ٹھکانہ جہنم بنا دیتا۔ آئیے آخر دے اندر پھر عرض کرنا چاہواں گا کہ اگر کسی دے دل دے اندر ذرہ برابر بھی اہل بیت دے بارے بغض یا کوئی ایسی بات ہوئے، اس کا ایمان ناقابل قبول ہے۔ اہل بیت دے اندر ہر او شخص جن نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے ایمان لے آندہ، اللہ دی توحید نو منیا، محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی رسالت نو منیا، عبد المطلب دی اولاد دی اندرو محبوب پیغمبر دے چچا، محبوب پیغمبر دیاں پھپھیاں، آقا علیہ السلام دیاں سارے ازواج مطہرات، آقا علیہ السلام دیاں چاروں بیٹیاں، آقا علیہ السلام دے نواسے اور نواسیاں، اس سارے اہل بیت دے اندر شامل ہے۔ دعا ہے جو کچھ سنیا سنایا اللہ رب العالمین اس تے عمل کرن دی توفیق عطا فرمائے، اور سانو اہل بیت دے نال مکمل محبت کرن دی توفیق عطا فرمائے۔ وَأَقُولُ قَوْلِ هَذَا أَسْتَغْفِرُ اللَّهَ لِي